نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحت الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم صدق الله العظيم۔ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے دڑک سب نے مال و زر دیا، کسی نے سلسلہ دیا کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے در دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار، صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار، صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا، لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ سامعین حضرات، تساں احباب نے یوتھ ہورس دے نوجوان سب دے خطابات نو بالتفصیل سماعت فرمایا ہے۔ یوتھ فورس دے سب نوجوانہ دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ عظمت صحابہ، رفعت صحابہ رضوان اللہ علیہم اجمعین، قرآن دے اندر بھی بیشتر مقامات تے اللہ نے تذکرہ کیتا ہے، اور احادیث دے اندر بھی بے شمار جگہ تے پیغمبر دے صحابہ دا ذکر موجود ہے۔ بلکہ پہلیاں کتاباں تورات، انجیل، زبور دے اندر بھی آپ دے صحابہ دا ذکر موجود۔ مثلا تورات نبی موسیٰ دے اتری، تورات دے اندر نبی موسیٰ دا تذکرہ اور ذکر جڑا ہے انہاں دے ساتھیاں دا ذکر 3 مقامات ہے، اور پیغمبر دے صحابہ دا ذکر تورات دے اندر 7 مقامات ہے۔ انجیل دے اندر نبی عیسیٰ اور اس دے ساتھیاں دا ذکر، انجیل دی بات کر رہے ہیں، 5 مقامات ہے۔ پیغمبر دے صحابہ دا ذکر انجیل چ 11 مقامات ہے۔ زبور دے اندر بھی نبی داؤد دے ساتھیاں دا ذکر 2 مقامات ہے، اور صحابہ دا ذکر جڑا ہے 5 مقامات ہے۔ پہلیاں کتاباں چ بھی نبی دے اصحاب دا ذکر موجود ہے۔ میں کہنا لمیاں چوڑیاں آیتاں پڑھن دی، قرآن پڑھن دی، تفصیل چ جان دی لوڑ ہی نہیں۔ صحابیت دا منصب ہی بڑا اونچا ہے، اس تو وڈی شان کائنات چ ہے ہی کوئی۔ کیونکہ صحابی ہونا یہ کوئی معمولی عمل نہیں۔
جس طرح قیامت تک نواں نبی کوئی نہیں آ سکتا، اس طرح قیامت تک صحابی کوئی نہیں پیدا ہو سکتا، کیونکہ صحابی کیا ہی انہوں جاندا ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی آ گئے۔ ہن پیغمبر دے چہرے نو دیکھنا ایمان دی حالت دے اندر یہ کتنا بڑا عمل ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے ایک بندرے نو عمرے نو مل جائے۔ البدایہ چ امام ابن کثیر نے لکھیا ہے کہ نبی نو دی عمر 1780 سال سی، آدم ثانی سن بعد 1750 سال دی عمرے نو مل جائے، عمرے نو دے برابر وہ نمازاں پڑھے، روزے رکھے، صدقات و خیرات کرے، وہ دی عمرے نو دی عبادت ایک پلڑے چ میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے تھوڑی پوری زندگی دے اعمال ایک پلڑے چ، اور صحابی دا تھوڑی دیر واسطے میرے پیغمبر کو بیٹھنا ایک پلڑے چ، تھوڑی دیر واسطے چند لمحے، تھوڑی پوری زندگی دی عبادت صحابی دے چند لمحے پیغمبر دے کول جڑا صحابی بیٹھا او دا مقابلہ نہیں کر سکتا۔ اور پھر قرآن نے کہا رضی اللہ عنہم ورضوا عنہ، یہ تو وڈی ڈگری کائنات دے اندر 1,24,000 انبیاء گزرے نے اور انہاں دے صحاب بھی موجود سن۔ کسے نبی دے صحابی نو رب نے ڈگری نہیں دیتی جڑی محمد دے یاراں نو دیتی صلی اللہ علیہ وسلم، اور ڈگری کڈی وڈی ہے۔ قرآن دا فیصلہ سنیو نا، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ او سابقون سبقت لے جان والے، نیکیاں چ، نمازاں چ، روزیاں چ، صدقات و خیرات، ہر معاملے پیغمبر دے صحابہ سبقت لے جان والے۔ وہ سابقون جڑے پہلے آئے، ایمان جنہ سب تو پہلے قبول کیتا ہے، شروع جنہاں نو ایمان قبول کرن دی وجہ تو ماریا گیا مکے، لٹا کے اتے بھاری پتھر رکھ دیتے جاندے، تھلے کولیاں دا بستر وچھا دیتا جاندا، وہ کولیاں دے بستر تے لیٹ کے بھی کہیں دے اللہ احد۔ اور ظالموں شرم نہیں جی ہوندی نبی دے صحابہ دے ایمان تے شک کرن لگے۔ سب تو پہلے مکے دی سرزمین جنہیں پیغمبر دا کوئی معجزہ ویکھن تو بغیر سب تو پہلے جنہیں کلمہ پڑھیا انہوں ابو بکر صدیق کہندے رضی اللہ، اور جنہوں میرے محبوب نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھیا، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن دے تینوں برابر دا ثواب ملتا ہی رہے گا، برابر دا ثواب۔ کیونکہ حدیث ہے نا جڑا بندہ نیکی دی ابتدا کردا ہے پھر قیامت تک جنہیں لوگ وہ نیکی کر دے انہوں برابر دے ثواب دے۔ ابو بکر نو اس ملک چ کافر کیا جائے، پھر زمین پھٹتی کیوں نہیں، آسمان شک کیوں نہیں ہوتا، اس ملک تے عذاب کیوں نہیں ہوتا؟ اس صدیق نو معاذ اللہ الیاذ باللہ کافر کیا جائے، جہدے بارے حضرت عمر نے کیا سی ابو بکر تیرا ایمان ایک پلڑے چ تے پوری کائنات دا ایمان دوجے پلڑے چ،
پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کرتا. ابو بکر و شخصیت والسابقون الاولون حضرت عمر بھی شامل نے, حضرت عثمان بھی شامل نے, حضرت علی بھی شامل نے, حضرت بلال بھی شامل نے, جنہاں سب تو پہلے اسلام قبول کی تھا انہوں نے والسابقون الاولون کیا جانا. تے مہاجر کون نے؟ جڑے مکے چو ہجرت کر کے مدینے گئے, جنہاں انہاں نو رہن واسطے جگہ دیتی. حضرت عبد الرحمن بن عوف جدو آئے نے نا مکہ چھڑ کے, اے سوریاں نے بیوی کھو لئی, پائیاں نے بیٹا کھو لیا, تے ٹاٹ دا لباس پایا, ننگے پیری میرا عبد الرحمن مدینے جے پہنچ دا ہے. تے جگاں دے پیر نے عبد الرحمن نو ویکھیا ہے, تے آقا فرماندے نے عبد الرحمن آ گئے ہیں. محبوب جی سب کچھ لٹا کے آیا. آقا فرماندے نے عبد الرحمن تو سب کچھ لٹا کے آئے ہیں, رب کو لو جنت پا کے آئے ہیں, تو کچھ بھی نہیں لٹا گیا. پھر عبد الرحمن بن عوف میرے پیغمبر دے کول کھڑے نے رضی اللہ تعالی. ایک انصاری صحابی آندا ہے اللہ دے رسول میریاں 2 بیویاں نے, میں ایک بیوی نو طلاق دے دینا, عبد الرحمن نو کبو دینا نکاح کر لے. ایک صحابی آندا ہے اللہ دے رسول میرے مدینے چ 3-4 مکان نے, میں اپنا مکان عبد الرحمن نو دے دینا وا, اینو کبو سو نکاح ایدی بیوی نہ کر لے تے مکان میں دے دینا, اپنا گھر وسا لوے. ہن بھی کوئی قربانیاں دین والا ایویں دا ہے؟ ہن تے ہی ویسے ایک دوسرے دے دشمن, ہر بندہ جڑا ہے جڑا وڑ گیا. لیکن عبد الرحمن نے نہ کیتی ہے. مدینے دا بازار دسیا گیا ہے, میرے عبد الرحمن ایڈے وڈے تاجر بنے اسلام واسطے, سب کچھ لٹایا. پھر ایک وقت آندا ہے ایک اونٹ شام دی منڈی چ تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے. اینا مال دیتا سی رب, ایک اونٹ دے اوتے 5 من وزن لدیا. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول بیٹھا ہاں کہ ماں مدینے دے کچے مکان تے دیواراں کمن لگ پیاں. اما جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آ گیا؟ فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا, اے مکان کچے دیواراں کمن لگ پیاں نے. انس آندے نے ماں جی اج عبد الرحمن بن عوف دے اونٹ جڑے نے سامان دے لدے مدینے چ داخل ہو رہے نے, انہاں تے وزن ہی نے, انہاں دے وزن دی وجہ تو کچے مکان تے دیواراں کمن ڈیاں نے. اما جی فرماندیاں نے انس و عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چو ڈاری ماردہ داخل ہو جائے گا. یہ عبد الرحمن نے جدو میرے آقا دنیا تو جاندے نے میرے پیغمبر دیاں 9 بیویاں موجود نے. عبد الرحمن بن عوف مسجد نبوی چوٹ پیندے نے, آندے نے گل سن لو اج تو بعد نبی دے 9 گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف ہی دے گا. ادھروں حضرت انس نے حدیث سنی, اما جی عائشہ کو جاندے نے, حضرت عبد الرحمن بن عوف کو آندے نے عبد الرحمن تیرے متعلق ماں جی نے حدیث سنائی ہے کہ عبد الرحمن جنت چوڑاری ماردہ داخل ہو جائے گا. انہوں اونٹ پل گئے نے, حدیث جی پہ گئی ہے. ماں جی عائشہ کو آندے نے اما جی حدیث سنی؟ فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ سنی ہے. انہیں راضی ہوئے 700 اونٹ مدینے دے 4 دروازیاں چ کھلار کے بیما پلانے بیما اونٹ سامان سارا کچھ ہی مدینے دے فقراء چ دے چھڑے ہے. پھر میں کیوں نہ کہاں نبی دے صحابہ کون نے؟ فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون.
والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. فلا پا گئے محمد دے یار مومن نمازاں چ خشوع خضوع کرن والے لچر گلاں تو پرہیز کرن والے او لوگوں رب دے راہ چ دین والے لوکاں کولوں منگن والے تے اپنے جسماں دی حفاظت کرن والے نبی دے صحابہ جڑے نے وہ بدکار نہیں زانی نہیں رب نو اینا دے ایمان تے اینا پیار آیا ہے عرشاں تو آواز ہوندی ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اور دنیا دے لوگوں ایمان اوویں لے آؤ جویں نبی دے یار صدیق نے آندا ہے جویں نبی دے یار عمر و عثمان نے آندا ہے جنہیں علی نے آندا ہے طلحہ زبیر سعد سعید نے آندا ہے اوویں دا ایمان ہوئے گا تے پھر تسی ہدایت پاؤ گے اگر صحابہ جیسا ایمان نہیں تے یاد رکھیا جے تھانوں ہدایت آ ہی نہیں سکدی. یہ قرآن نے ایک معیار مقرر پھر اللہ فرماندے نے کون لوگ نے والمہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم. چوتھا طبقہ ہوئے پہلے سابقون دجے مہاجرین تیسرے انصار چوتھا طبقہ ہوئے جنہ انہ تنہ دی پیروی کیتی ہے یعنی جیڑا مسلک صحابی آندہ ہے وہی مسلک اون آندہ ہے جویں نماز صحابہ نے پڑھی ہے وہ بھی اوویں پڑھ دینے جس رب نو صحابہ نے پکارے ہے اسے رب نو او پکار دینے صحابہ نے نبی دی اتباع کیتی ہے وہ بھی نبی دی اتباع اور اطاعت کر دینے کسے صحابی نے پکی قبر نہیں بنائی وہ بھی نہیں بنام دے کسے صحابی نے قبر دا طواف نہیں کیتا وہ بھی نہیں کر دے کسے صحابی نے قبر نو غسل نہیں دیتا وہ بھی نہیں دین دے کسے صحابی نے قبر تے جبین نیاز نو نہیں جھکایا لوگوں وہ بھی نہیں جھکان دے کسے صحابی نے مردیاں دے نا دے بکرے چھترے نہیں دیتے وہ بھی نہیں دین دے فرمایا والذین اتبعوہم بإحسان جڑے انہاں دی پیروی کر دینے چار طبقیاں دا ذکر کرن تو بعد اگے اللہ ڈگری دے رہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہے میرے تے راضی. ہون جنت انشاءاللہ جانا ہے جاواں گے انشاءاللہ پاویں نماز پڑھیے نہ پڑھیے جنت تے جانا ہی جانا ہے بول دے نہیں جانا ہے نا جنتی جنت چ جان گے اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جی اللہ کو نہیں لوڑاں دے موقع ہی ادھروں گمان کرنے ٹہنی سامنے ہوندی ہے پھل توڑنے مونج پانے دل کردا روسٹ ہویا پرندہ کھان دے پرندہ پہ کے پلیٹ چاہے گا جنتی نو کہے گا کھاندا کیوں نہیں بول دے نہیں لوگ یہ جہلی دنیا دی جنت پیچھے نسے پھرتے ڈنڈے کھاندے وردے نے ڈنڈے کھاندے نکلتے لیکن او جڑی جنت وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمراء
حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد جنتی جنت چ داخل ہو رہے ہیں نبی دے صحابہ امت نبی دے نیک لوگ متقی فرمایا وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ واورثنا الارض نتبوأ من الجنۃ حیث نشاء فنعم اجر العاملین اللہ سانو انہاں لوکاں جو کر اے جنتی جنت چ داخل ہو رہے نے سونے دیاں تاراں دے ہونے ہوئے پلنگ نے رب آپ کوئی دینے کوئی چیز چاہی دی اللہ کوئی نہیں کہ نعمت دی تھوڑی نہیں فرمایا جنتیوں دو چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو بھی نہیں دتیاں پہلی گل اے وے میں رب تھانوں اپنا دیدار کراواں گا کرنا جے تے اچھی کہو زبان اللہ آؤن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دے تے دجی نعمت وے جنتیو اج میں تواڈے تے راضی ہو گیا واں اج تو بعد کدی بھی ناراض نہیں ہوواں گا حدیث صحیح بخاری دی ہے اللہ کہندے نے آخری نعمت جنتیاں دی رب دی رضا ہے آخری نعمت تے نبی دے صحابہ دی واری آئی رب دنیا چی آندہ ابو بکر میں تیرے تے راضیاں عمر میں تیرے تے راضیاں طلحہ زبیر عثمان و علی میں تھوڑے تے راضیاں بدریوں میں تھوڑے تے راضیاں اود والیوں میں تھوڑے تے راضیاں اور منڈے پنڈ دے باسیوں پتہ ہے لگ دے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے وہ تو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہرا ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى ودو ود نعمتاں تے لہراں بہرا ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے لینیاں جے موجاں گے کوئی لینیاں نے جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے اور دنیا دیاں جنتاں پیچھے نہ ناس او جڑی جنت ہے ایتھے پاک بدن بھیشتی موری ہے نا اوتھوں دی وردے نے وچ ڈانگاں کھاندے نگلدے نے ڈانگاں کھاندے بول دے نے اے جنت دے وچ ڈانگن علیکم تے جڑی رب دی جنت تے اوتھے سلام علیکم والذین صبروا ابتغاء وجہ ربہم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار جنات
عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ ایک کٹ سونے دیئے، ایک کٹ چاندی دیئے، مٹی امبر دیئے، گارا کستوری دائے، خطاب ہوتے بھی یوسف پسروری دائے۔ صداقت مسلک کے حق اہل حدیث، صداقت مسلک کے حق اہل حدیث، مصطفیٰ، عظمت صحابہ، رفعت صحابہ، پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب۔ نبی دے صحابہ نے اجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی، زیکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ کڈا سونا سما اوپر بہار ہوئے گا، جدو سونے اللہ دا دیدار ہوئے گا۔ ویندے رب نو پہ اٹھے اے سارے ہونگے۔ کیوں خادمہ بھائی عمران ٹھیک ہے؟ خادمہ احمد دا چہرہ بنا لیا، نبی دی زیارت ہے، چھڑ دے توجہ۔ میں بات کر رہے ہیں نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، پڑھ لو رضوان اللہ علیہم اجمعین۔ کون نبی دے صحابہ؟ التائبون العابدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ ادھر میرے والے دیکھو ڈگریاں۔ التائبون نبی دے صحابہ توبہ کرنے والے، العابدون عبادتاں کرنے والے، الحامدون اللہ دیاں تعریفاں کرنے والے، السائحون علیحدگی چ بیٹھ کے رب نال گلاں کرنے والے، فرمایا الساجدون سجدے کرنے والے، الراکعون تے رکوع کرنے والے، والآمرون بالمعروف والناہون عن المنکر نیکی دی دعوت دین والے تے برائیاں تو منع کرنے والے، والحافظون لحدود اللہ اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے، وبشر المؤمنین۔ قرآن جنہ تو مٹھا ہے اینا شاید دا ڈرام بھی مٹھا بول دے۔ روحانیت جلسے چاہندی ادو ہے جدو قرآن پڑھے، بول دے نہیں اہل حدیثاں کو ویسے بھی قرآن لوکاں نے صرف قرآن دیاں 4 سورتاں یاد کیتیاں نے کھیر تے پڑھن واسطے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر دے صحابہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے
تے بیتی اشارے تے بیتی دیوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی جڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی او جہنم نو جاسی میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین کون نبی دے یار نے آنا میں تینو گل سناواں میرے پیغمبر دا ایک پروانہ میرے نبی نے اعلان کیتا ہے اللہ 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 میرے پیغمبر دے کول آندا ہے آن کے آندا ہے محبوب جی کلمہ تے پڑھاں گا پر میری شرط ایک شرط کی ہے میں سونیا چوری کراں گا چوری کرن تو میں باز نہیں آ سکدا جے وارا کھاندا جے کلمہ پڑھا لو لیکن چوری تو میں باز نہیں جے آ سکدا بلکہ تسی میرا ہاتھ کٹ دیو میرے کو برداشت نہیں ہوئے گا آقا فرماندے نے اوے ابو مرشد تو کلمہ پڑھ لے اسی تیرے کولو چوری بھی کراواں گے چوری دے وچ تینو رب کولو جنت بھی لے دیاں گے بول دے نہیں صحابہ آندے نے اسی دی گل سن کے بڑے خیز و خزب چاہ گئے غصے چاہ گئے عجیب شرط رکھ دے کلمہ پڑھ لیندہ ہے مسلمان ہو جاندہ ہے ایک دن میرے پیغمبر مسجد نبوی چ کھڑے ہو جاندے نے پوری مسجد نبوی فولے آقا فرماندے نے میرے صحابیو میں تھوڑے نہ ایک گل کرنا چاہنا مکے دے اندر مسلماناں نو کافراں نے اپنے گھراں دے اندر قید کیتا ہے جیڑا انہاں قیدیاں چوں ایک قیدی چھڑا کے لے آئے گا میں محمد انہوں دے وچ رب کو لو جنت لے دیاں گا بیٹھا یہ ابو عمر سے کھڑا ہو گیا کہنے لگا یہ اللہ رسول کم میں کرا میں وے لئی آندا جی بڑا تنیا میں چوری کروں سامان بن کے سر تے رکھ لاں پورا پنڈ دوڑ دوڑ کے مر جے میں کدی پھڑیا ہی نہیں گیا کئی بندے بڑے ماہر ہوندے نے نا رات نو ڈنگر کھولن دے پٹھے چوری وڈن کیڑا کو ویندا ہے پیا چلو جہان نہیں ویندا رحمان تے تینوں ویندا قیامت نو یہی پٹھے ایتھے تون تے رکھ کے لے آئیں گے رب دی عدالت جے کسی نے مجھ چوری کی دی مجھ ایتھے رکھی ہوئے گی اونٹ چوری کیتا اونٹ ایتھے گردن تے رکھیا ہوئے گا اللہ اکبر ابو مرشد آندے نے جی میں جاواں گا اور میں ویکھ لے گھر مشورہ کر لے گھر گئے نا بیوی نو آندے نہیں اللہ والی ہے آج نبی دی عدالت چو جنت مفت ہی لبن رہی کہنے لگی جنت تے مفت آندا ہو جنت دے راج تے تکلیفاں بڑیاں نے کنڈے بڑے نے مشکلاں بڑیاں نے امتحان بڑے نے جنت دا رستہ تے مشکل ہی بڑا ہے مصیبتاں نہ لبریز سے تو آنا مفت ہی لب جیڑا کام میں کفر چ کرنا سا چوری دا او دی لوڑ اسلام جی پہ گئی ہے تے نالے میرا چس پورا ہونا نالے جنت لبنی ہے تے مفت ہی ہوئی جدوں انی گل کئی بی بی بھی باغ باغ ہو گئی سمانے سفر بندا مکے پہنچدا بیت اللہ دا طواف کردا ہے صفا مروہ دیاں سائیاں کردا ہے رحمت دے پرنالے تھلے بہ کے رب نہ گلاں کردا ہے دن چڑھدا ہے پتہ کردا ہے کتے کتے مسلماناں نو قید کیتا ہے رات پیندی ہے دیوار ٹپدا ہے اندروں قیدی کڈدا ہے مدینے دے راہ تے پا دیندا ہے پہلے دن 2 دوجے دن 5 پھر 3 کر کے 7 کو دن لگے مکہ ویلا ہو گیا کیسا تجربہ پڑھیا بھی نہیں جاندا آندے نے رات نو لوکاں دیاں کناں ٹپنیاں تے دنے میں حتیم جے بیٹھ کے تسبیح پھیر کوئی کسی نو پتہ نہیں ہے صوفی کم پائی صحیح گل جی صوفی بڑے سیانے ہوندے لاہور کم پا کے سیدھے ایئرپورٹ تے بھیجنے چالو
بول دے اللہ اللہ رولا پی گیا پتا کرو مکہ کیڑا بندہ جڑا ویلا کر چھڑے آندے آخری رات اچھی ساری بلڈنگ چانی رات بلڈنگ دا سایہ وہ سائے چ کھلو کے میں ہن سوچن ڈیا بھی اے وی گھر ویلا ہو گیا اے وی ہو گیا اے وی ہو گیا تے رہ گیا اینے چر چ بی بی آ گئی ہے اے دا نام ہے اناک بڑی خوبصورت حسن و جمال دی پری پہ کر بی بی جدوں جے کلمہ نہیں سی پڑھیا اودوں مرشد دے گھر راتاں گزاردا سی جدوں کلمہ پڑھ لیا آقا فرماتے نے ان الاسلام یہدم ما کان قبلہ اوے کلمہ پڑھن والے ہو اللہ نے تہاڈی جہلیت دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دتے نے نام مینے تے آ کر پیغمبر دے یاراں او صحابی نی جنہاں نو رب نے آسمان تو تھلے چانک کے کیا سی اے مالو بما شئتم قد غفرت لکم اور بدریو اج تو بعد تسی کوئی نیکی بھی نہ کرو تسی تاویں جنتی ہو بی بی آ گئی ہے آن کے ویندی آندی انتا مرشد تو مرشد ہے چوپ نیوی پائی ہے داڑھی نو ہاتھ لا کے آندی ہے صوفی کدوں دا ہو گیا ایک باری اکھاں پٹ کے میرے چہرے تے ویکھتے صحیح ہن کلی بی بی تے کلا ہی مرشد یہ وہی چہرہ جنوں ویکھن تو بغیر روٹی نہیں سا کھاندا لگی وہ جہلیت دے میڑے مارے ابو مرشد نے کوئی جواب دیتا ہے لکھاں من سونا ہوئے منڈے پنڈ والے لے کے لے جو حق ادا نہیں ہوندا مرشد آندا بی بی اینا اکھاں نے حسن محمد نو تک لیا اینا اکھاں چ ہور کوئی حسن جچ دئی نہیں پھر پیغمبر دا حسن بول دے نہیں مل سکتا ہے ہن جی لوگ سپیکر کھول کے لگے میں لب کے لے آواں کتوں لے ہونا تو ہے کہ ماں دی کوکھ نے جڑیا جڑا لے ہونا کسے دا نہ حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا جبریل کی آندہ انہوں سن لو جڑا مشرق مغرب شمال جنوب پھر یاد کی آندہ لگ دے ستارے مینو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا زلفاں دے کولوں ملی رات نو سی آئیے دن وی لئی اس مکھڑے چو روشنائیے روشن جہان اے دے نال ویکھیا اللہ میرے بھائیو آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال پوچھ پوچھ سونے کولوں رب نے بنایا ہے اپنا محبوب انج رب نے سجایا ہے حضرت حسان دا خیال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا وہ کائنات چے ہو جیا وخاؤ تے صحیح کوئی لے آؤ تے صحیح حضرت ابو مرشدان نے بی بی اینا آنکھاں نے حسن محمد نو تک لے بی بی آندھی ہے چھاڑ ساریاں گلاں چلا کر چلیے حسانہ نے حضرت ابو مرشد نا نا انہوں نے کہا گل سن جی میری گل نہ منی تے کام میں تو ہی 7 دنوں تو کرنا پیا تے کام پا رہے ہیں سارے مسلمان کڈے نے تیرا کام ہے میں جاننی ہے تینوں پڑھانا تے میں لگی ہاں رولا پان مکے تے مکے والے تیری نا تار چ بیٹھے تے ہنے ہی ویکھیے نا تیش نہ پھر انہوں نے کہا نہیں تے میرے اگے لگ چل میرے گھر انہوں نے کہا بی بی رولا پا دے گھر تیرے نہیں جانا رولا پا دے میں او دا دامن پھڑیا جنہیں غیر والا اکھ چوک کے ویکھن تو منع کر دیتا ہے تے ساڈے نوجوان بھی تے ہے نا ایویں جاندیاں بیبیاں نوں چیک پہ کر دے بول دے نہیں
اس طرح ہی کدی بی بی دی ٹور تے تبصرہ، کدی وہ کپڑیاں تے تبصرہ، کوئی حیا کرو، شرم کرو. صحابہ دی جوانی وال بھی ویکھو نا. جدو انہیں کیا نا بی بی میں نہیں جانا، بی بی نے رولا پا دیتا مکے دے چون لوکو جڑا مکہ ویلا کر چھڑنے لگا ابو مرصد اور کون ہو سکتا؟ آدھے نے 8 کو بندے میرے مگر لگے، میں اگے اگے بندے پیچھے پیچھے، تھانوں پتہ ہے مولوی دوڑیا ایڈی چلی پڑھیا بھی نہیں جاتا. بول دے اس رہی ہے اللہ آندے نے کہ ٹویا ہوندا ٹویا ٹپن لگنا ڈونگا سی چوڑا سی ٹوئے جڈے کے پیا. یہ 7-8 بندے ٹوئے دے کنارے تے کھلو گئے تے نبی دا صحابی انہاں نو ٹوئے چ بیٹھا نظر ہی نہیں آوندا. جی میں نبی دی سکی چاچی ابو لاب دی بیوی میرے پیغمبر نو مارن واسطے ہوندی ہے. جدو تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. جدو یہ سورت نازل ہوندی ہے ابو لہب نو غصہ چڑھدا ہے. یہ دی بیوی نبی دی چاچی نبی نو مارن واسطے ہوندی ہے. انہیں چھتر ہاتھ جو پھڑیا ہے تے نبی نو مارن واسطے آئی. ابو بکر کول بیٹھے نے، ابو بکر وال ویندی ہے تے ابو بکر نظر آوندا ہے تے نبی وال ویندی ہے، آقا نظر ہی نہیں آوندے. ابو بکر نے آندھی ہے تیرا یار محمد کتے وے. ابو بکر نے نبی دا بازو پھڑ کے تاں کیتا ہے. آندھا چاچی آ ویکھا میرے کول بیٹھے نے لیکن انہوں نظر نہیں آ رہا. یہ تھے چاچی نو بیٹھا پیر نظر نہیں آ رہا، ادھر ٹوئے چ بیٹھا پیر دا مرید کافرانو نظر نہیں آ رہا. آندھے نا 7-8 نے نا بندہ تے اتھی سی گیا کدھر. ان 8 نے کھول کے نا اپنی سوان اتھے ویچ ٹوئے چ موترنا شروع کرنا. آندھے نے سارے دا پیاب میرے دے پیا لیکن میں اٹھیا نہ، میں 8 جڑے نے میں کلا انہاں مارنا پڑا. پیاب آندھے نے کچھ اتے پوایا، کچھ چھٹا چھٹا پئیاں کو بچ گیا. جڑے کپڑے سننا اپنے جا کے وہ چشمے تو توتے تے جڑے رہ گئے وہ بھی لے کے میں آیا نبی علیہ السلام کو. میں ہی تو ہاں کہ فرمایا سی کہ جڑا ایک قیدی لے آئے گا میں جنت دیاں گا. محبوبہ قیدی بھی لین چ کھلار کے گن لے تے رب کوئی نہیں جنتاں بھی لے. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. وہ دی حراست ہی بڑی ہے. دل چاہتا ہے بھی ہر مومن بندہ جڑا ہے وہ جنت دے راہ تے چڑھ جائے. اے نے پیغمبر دے صحابہ جنہ پیرا دیتا ہے ٹھوک کے بول دے. حدیبیہ دا مقام ہے، میرے پیغمبر دے صحابہ تشریف فرمانے. مکے والیاں نے پیغام کلیا ہے کہ اسی عمرہ نہیں کرن دینا. آقا فرماندے نے عمر جا جا کے انہوں نے سمجھا کے آ، اسی آلات حرب و ضرب لے کے نہیں آئے، اسی تے احرام بننے نے بیت اللہ دیاں زیارتاں کرن واسطے آئے ہاں، صفا مروہ دی سائی کرن آئے ہاں، زمزم دا پانی پین واسطے آئے ہاں. اور تسی سانو نہ روکو. حضرت عمر آندے نے محبوب جی میرا تے کافران دا اگے یہ ٹکھڑکا چلدا ہے تے جے میں اونا کو گیا کسے بندے گل کیتی بندہ ضائع ہو جائے گا، پچھلی نہ لو اگلی. علی متبہ حضرت عثمان نو بھیجو. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکے والے کہنے آوے عثمان جم جم بیت اللہ دا طواف کر سائی کر تینوں کو روک سکتا ہے.
تے حضرت عثمان آندے بھی چلو ٹھیک ہے حدیبیہ دے بیٹھے نے میں تے اپنا کام پورا کراں نہیں سرکار جے نہ ہوون میں نہ تو آف کرساں یہ کون کہہ رہے ہیں بولو بولو سرکار جے نہ ہوون میں نہ تو آف کرساں محبوب نال جیساں محبوب نال مرساں کتنا قدر ہے عثمان دے دل اندر سونے مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے سن کیتا شہید جس نے ٹولا ابن سبادا عرش بری تے چرچا عثمان باحیا دا اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے کردار تلاوت ہر قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان باحیا دا اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو بھیجیا جاندا ہے ادھروں افواہ پھیل گئی ہے عثمان نو شہید کر دیتا گیا ہے حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ بیعت کرو عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا اللہ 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 اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی ادھر میرے وال ویکھو تھلے ہاتھ میرے نبی دا اتے ہاتھ ابو بکر دا آیا اتے عمر دا آیا حضرت علی دا آیا طلحہ زبیر سعد سیدہ 1400 سے آبا دے ہاتھ آئے نے عرشاں تو رب بول پہ ہے محبوب جی اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کی تھی اینا تے میرے ہاتھ تے کی تھی کنا پیارے نبی دے یارانو اللہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ نے پوری کائنات دے اندر نظر ماری سارے لوگاں دے دلاں چو دل پسند آیا میرے نبی دا آیا اللہ نے نبی دے دل نو پسند کر کے پھر اللہ نے محبوب نو اپنا نبی بنا کے بھیج دیتا ہے اس تو بعد اللہ نے پھر پوری کائنات چ نظر ماری اور لوگوں دل پسند آئے نبی دے صحابہ دے آئے اللہ نے پھر صحابہ نو چک کے اپنے نبی دے وزیر بنا دیتا ہے تو ظالمہ بکواس کرنا ہے اللہ دے انتخاب ادھروں ہاتھ آیا تھلے نبی دا ہاتھ اتے 1400 سے آبا دے ہاتھ نے عرشاں تو آواز آؤں دیئے ید اللہ فوق ایدیہم محبوبہ تھلے تھوڑا ہاتھ تھوڑے ہاتھ دے اتے 1400 سے آبا دے ہاتھ تے اینا دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ جیڑے ہاتھوں رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان وہ کدی بھی جہنم چ جا سکدے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے او کون نبی دے یار نہیں ادھروں بیعت ہوندی ہے ادھروں مکے والیاں نے اپنا ایک سفیر بھیجیا ہے اے دانا عروہ حدیبیہ دے مقام تے آوندا جائزہ لین واسطے میرے آقا وضو کر دینے تے صحابہ وضو والا پانی بھی تھلے ڈگن نہیں دیندے میرے آقا تھک دینے تے تھک بھی زمین تے صحابہ ڈگن نہیں دیندے اے عروہ پہ ٹوٹ دے آندہ میں تے بڑے بڑے ملکاں چ گیا تے بڑے بڑے حکمران تے بادشاہ ویکھے نے تے اونا دی فوج تے وزیر بھی ویکھے نے میں کسی
کسے بادشاہ دے صحابی تے ساتھی ایڈے مؤدب نہیں ویکھے جڑے محمد دے ویکھے نے تے مکے واپس جاندا ہے مکے والے آندے نے اوے عروا کی ڈیریاں لے کے آیا ہے دس گل تے دس نہ کی ویکھ کے آیا ہے تے کہے عروا سکوی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یارانو ڈٹھا اب وضو قطرے گردے او پج پج کے پکڑل محبت نل مل دے رخسارانو ڈٹھا گرے نہ تھک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا اے نے نبی دے یار آقا دے وفا دار پروانے دیوانے شہباز خدا بھی جدوں حنین ہویا نا تے نبی علیہ السلام دے حنین دا مالک غنیمت جدوں پچھلیاں نو دیتا پچھلیاں جڑے مکئی 2009 مسلمان ہوئے انہاں نو دیتا جڑے نواں کلمہ پڑھیا جنہیں حنین دا جنہ مالک نہیں سارے دے گئے انہاں انصاری تے مہاجر نوجوان جڑے ینگ بلڈ سن سے ابھی نوجوان کہنے لگے مرن نو اسی نال بھوکھاں کٹن اسی نال ساڈیاں تلواراں نو خون بھی نہیں سکیا نبی نے پہلو مال اپنے پہلیاں نو دے چھڑیا اللہ اکبر آسمان تو جبریل آئے جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے محبوب ہے کی بن گیا سارے صحابہ نو کٹھا کیتا نبی علیہ السلام آقا فرماندے نے تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دی تھی تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے پیار پایا ہن تسی مینوں آکھو جدوں تو مدینے آیا سیں تینوں رہن واسطے جگہ کوئی نہیں سی دیندا اسی تینوں رہن واسطے جگہ دیتی آقا فرماندے نے بول دے نہیں ہوئے سونے بولن جو گا چھڑیا ہی نہیں جو ہونا کہا کی فرما دے الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا لال لے جان تسی راضی نہیں مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا لال لے جان کیڑے ویلے شیخ القرآن یاد اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جامل دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جامل اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے میرے بھائیو صحابہ دی تنقیس کرنا ایک کفر ہے جڑا حضرت ابو بکر نو کافر آندا خود کافر ہے جڑا او دے کفر چ شک کردا او بھی کافر ہے بول دے نہیں یار اس واسطے دنیا چ دوسرا صدیق پیدا نہیں ہو سکتا، وہ صدیق ہی کوئی سی. تانوں پتہ ہے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جامل دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جامل اٹھ بکریاں گائیں لوکاں دی دولت مک دی
کہ حضرت عمر نے دعا کی تھی سی اللہ منو جنت چ جگہ اتھے دیں جتھے میں ابو بکر نو جاندیاں اودیاں ویکھاں. علم ہے جی اتنا پیار سی. ایک دفعہ ابو بکر و عمر آپس تھوڑے جے لڑ پے, کوئی ایک دوسرے نہ اچھی بول پے. تے حضرت ابو بکر جڑے سن نا جمالی سن تے عمر جلالی سن. بولن تو بعد نا ابو بکر فوراً آندے نے عمر یار مینوں معاف کر دے یار, معاف کر, معاف کر. معاف کرنا چاہیے. کئی بندے بڑے سخت دل ہوندے جے معاف نہیں جی کردے. میں سنن نبی داؤد دی روایت پڑھی ہے, سن لو تو ہاں اس تو قبل سنی نہیں ہونی. جیڑا بندہ اپنے بھائی دے بارے چ 1 سال تک ناراض رہندا ہے نا, اللہ او دے نامہ اعمال چ ایک قتل دے گناہ دا سزا یعنی کہ گناہ لکھ دیندے نے, ایک قتل دا گناہ لکھ دیندے او دے نامہ اعمال چ. سانو تے سالاں ہی گزر جاندے نے, اسی اپنے دلاں جو بغض گواندے ہی نہیں. ایک قتل دا گناہ لکھ دے نے جڑا بندہ 1 سال تک اپنے بھائی دے بارے چ بغض رکھدا ہے. جڑا معاف کردا ہے, صلہ رحمی کردا ہے. صلہ رحمی دے فائدے سنو کنے. پہلی گل عمر لمبی ہوندی, دوجی گل رزق چ اضافہ ہوندا ہے, تیجی گل انہوں کدی بری موت نہیں آئے گی. انہوں بری موت نہیں آئے گی. چوتھی گل ہے اللہ دے خاندان دے لوگاں چوں دی محبت پیدا کردا ہے. پنجویں گل ہے جدو دنیا تو مردا ہے لوگاں دیاں زباناں تے او دے تذکرے بڑی دیر تک جاری رہندے. حضرت عمر نے معاف نہیں کیتا, چپ بولے ہی نہیں. ایک صحابی نے جا کے اللہ رسول نے دسیا اللہ رسول ابو بکر و عمر لڑے نے, ابو بکر نے معافی منگی, عمر نے معاف نہیں کی. نبی علیہ السلام نے فرمایا بلاؤ سارے مسجد نبوی چ. آپ ممبر تے بیٹھ گئے. فرمایا جدو مکے چ میں کیا قولوا لا الہ الا اللہ, ادو میری عمر نے نہ منی, عثمان نے نہ منی, علی نے نہ منی, سارے نے رد کر دیتا. ادو منی تے میرے ابو بکر نے منی. جدو کسے نہ منیا مکے چودو ابو بکر نے منیا. تو تسی میرے واسطے میرے یار نو معاف کیوں نہیں کر دے؟ میرے واسطے میرے یار نو معاف کیوں نہیں کر دے؟ تو پتہ نہیں میرا ابو بکر نہ کنا پیار ہے. اللہ اکبر. یارو کائنات کو صدیق جیسا وخاؤ تے صحیح. یہ پورا ایک ٹاپک ہے شان ابو بکر صدیق رضی اللہ تعالی. کدی وقت ملیا تو اس موضوع تے انشاءاللہ گفتگو ہوئے, صرف شان صدیق تے رضی اللہ تعالی. صدیق ہو ہستی ہے جنہوں نبی نے اپنی زندگی چ جدوں بیمار ہوندے فرماندے مرو ابا بکر فلیصلی بالناس. یہ حدیث بخاری چ کنی دفعہ آئی ہے؟ 27 مرتبہ. حضرت امام بخاری نے اس حدیث سے 27 باب بنے. مرو ابا بکر, نبی دی زندگی چ 17 نمازاں نبی دے مصلی تے پڑھائی, 27 مرتبہ زبان نبوت نے ابو بکر نو جنتی آکھیا. آج لوگ ابو بکر دی شان چ گستاخی کردے نے, کو کفر دا فتوی لاندا ہے. حیا کرو. تانوں پتہ نہیں آقا نے فرمایا سی انا و ابو بکر و عمر خلقنا من تربۃ واحدہ ففیہا ندفن. میں تے ابو بکر و عمر اکو مٹی جو پیدا ہویا, اکو مٹی جو دفن ہوواں گے, اکو مٹی جو اٹھائے جاواں گے. تو مٹی کتھوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. پیدا بھی جنت چوں ہوئے, اج مر کے بھی جنت چ ستے ہیں. تو جنہ مرضی پیٹ, جنہ مرضی رو, جنی مرضی بکواس کر, کوئی دنیا دی طاقت تو کر سکتی ہے. جڑے نبی نوح دی کشتی چ بیٹھ گئے وہ تے جنتی نے, تے جڑے نبی دے روضے ہی سو گئے انہاں دے جنتی ہون جی شک کر دیو لعنتیو. حیا نہیں جی ہوندا. نبی علیہ السلام نے فرمایا سب تو پہلے میری قبر پھٹے گی, پھر ابو بکر دی قبر شک ہوئے گی, پھر حضرت عمر دی ہوئے گی. میں نہ دعا نو لے کے نال کتے جاواں گا؟ بقیع دے قبرستان چ. میں رات بھی کیا سی نارواز, بالکل شیعہ دا امام واڑا سامنے. میں کہا جاؤ پوری دنیا دی شیعت نو میرا چیلنج ہے,
پوری کائنات دے شیعہ ذاکرانو میرا چیلنج کہ آقا اپنے گھر دی چار دیواری چو باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی جگہ پیش کرو. دوسری بات، کوئی دنیا دا ذاکر، میں علل اعلان کہہ رہا کسی کمرے چ بیٹھ کے نہیں کہہ رہا، صرف 3-4 منٹ میرے سامنے بیٹھ کے مینوں حدیث دے ذخیرے چو ایک حدیث پیش کرے کہ حضرت علی نے ابو بکر دی خلافت اور امامت تے شک کیتا ہو. صرف ایک حدیث کہ علی نے ابو بکر دی خلافت تے امامت تے شک کیتا ہوئے، انکار کیتا ہوئے. ایک حدیث پیش کرو، اس ذاکر نو ایک پلے چ بٹھا کے او دے وزن تے تول کے میں نوٹ نہ دیاں تے مسئلہ کہل دی چھڑ دیاں. اگر علی نو ابو بکر دی خلافت تے اعتراض سی، اگر سب تو پہلے حرم چ جا کے ننگے پیری سب تو پہلے ابو بکر دی بیعت کرنے والا حضرت علی ہے، اور 2.5 سال تک نمازاں ابو بکر دے پیچھے پڑھیاں نے، اور حضرت ابو بکر دے دور چ حضرت علی چیف جسٹس رہے نے، حضرت عمر دے دور چ چیف جسٹس رہے نے، حضرت عثمان دے دور چ 12 سال چیف جسٹس رہے نے. اگر علی نو اعتراض سی یا انہاں تے غصہ سی یا مخالفت سی تے پھر انہاں دے دور چ چیف جسٹس دا عہدہ قبول کیوں کیتا؟ بول دے نہیں. پھر 24.5 سال دیاں نمازاں کتھے پڑھیاں؟ بول دے نہیں. ایتھے کہ بابا ناراض ہوئے مولوی نو مسلے تے نہیں کھلون دیندا، بول دے نہیں. تے حضرت علی ناراض سن تے ابو بکر تکے نہ مسلے تے کھلون دے رہے. حضرت عمر 10 سال تک خلافت کیتی ہے، حضرت عثمان نے 12 سال تک کی. کوئی اعتراض ہے پیش کرو. اعتراض تے اس دن نہیں کیتا جدن کیا سی مرو ابا بکر فلیسلی بالناس، ادو بھی علی مسجد نبوی سی، حسن حسین بھی ہوتے سن، عباس بھی ہوتے سن. اعتراض صرف اما عائشہ نے کیتا، انہوں نے کہا اللہ رسول میرے ابے دا دل بڑا نرم ہے، عمر نو کہہ دیو نا پڑھا دیو نا، کو تھوڑے خالی مسلے تے ابو بکر کو نہیں کھلوتا جانا. اور میں عائشہ نہیں مرو ابا بکر فلیسلی بالناس. اما عائشہ پھر آندیاں نے عمر نو کہہ دیو. پھر آقا فرماندے نے مرو ابا بکر فلیسلی. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. آقا بھی فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ، اللہ انکار کر رہا ہے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. ہائے اللہ صدیق تیری عظمت دے کیا کہہ. قیامت نو رب نے جدو پائی افتخار انتہائی غیظ و غضب چاہنا ہے نا، علامہ صاحبی لکھ دینے ابو بکر آئے گا نا اللہ دے سامنے تے ابو بکر دے چہرے تے جدو رب دی نگاہ پائے گی اللہ دا غصہ ٹھنڈا ہو جائے گا. محبوب دے پہلے یار دا تینو شان سنے دا، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیں دا، ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں درفیق، تک نظر ونج دربار دا ستا کول وخیندا. اللہ اللہ رلے روزے و باہر آنا، اسا کوثر تے مل بینا، اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا. اللہ کی کہن گے فرشتیاں نو نا عمل صدیق دے تولو، در خلد برید کھولو، ریا دین تو سب کچھ واردا اج قرض لہندا. الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاۃ والسلام علی عباد الصالحین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم انک حمید مجید. آج دی بھائی افتخار صاحب اور انہاں دے رفقا انہاں سارے دا انتظام و اہتمام اور کانفرنس دا کروانا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے. اللہ سانو سارے نو نبی دے یاراں دا یار بنا، پیغمبر دے ساتھیاں دا ساتھی بنا،
نبی دے یاراں دا جنت چ قرب عطا فرما اللہ جنہیں تیرے بندے آئے بندیاں آئیں اللہ سب دانا قبول فرما میرے مولا جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما ساڈے حاجی راشد صاحب دے بھائی اور انہاں دے ابو دی قبر نو جنت دی کیاری بنا انہاں دی والدہ نو صحت کاملہ عاجلہ عطا فرما میرے بھائی عمران دے والدین نو صحت عطا فرما اللہ اس میرے بھائی دے کاروبار رزق مال و جان چلا برکات نازل فرما بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما صدیقی صاحب دے والد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ جنہ جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے سب دی بخشش فرما اللہ جنہیں دوست احباب بزرگ بچے ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ انہوں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما بھائی افتخار صاحب دے والدین ماشاءاللہ بھائی افتخار صاحب دے والدین نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما جنہیں بھی ساڈے نوجوان نے یوتھ فورس دے جڑے دین دا کام کر رہے نے اللہ سب دیاں جوانیاں چ برکات نازل فرما ربنا بھائی عبداللہ صاحب دے والدین دی قبر نو جنت دی کیاری بنا جنہ جنہ دے والدین میں مشترکہ دعا کیتی اللہ سب دے والدین دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے امی ابو دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما اللہ میرے بھائی عبدالحفیظ ثاقب دی قبر نو جنت دی کیاری بنا ربنا تقبل من بھائی خادم صاحب اللہ تعالیٰ بھائی اے بچیاں نو دین دے عالم بنائے یہ بیٹیاں نو اللہ قرآن دیاں حافظہ دے کاریاں بنائے اللہ دے رزق سے برکات نازل فرمائے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت ما یصفون والسلام